اکبر انہوں نے نہیں آکھیا سونے ایک ہفتہ ایک اجازت دیو نا، اس ہفتے اندر اسی اپنے معاملات ہی سمیٹ لئیے، اسی تے جناب نماز چھڑ دینے ہیں، دکان نہیں چھڑ دے، اسی اللہ دے کارنہ چھڑ دینے ہیں، مگر اپنے معاملات دے اندر پہ رہنے ہیں، زمیندارہ چلدا رہندا ہے، دکانداری چلدی رہندی ہے، ادا نہ ہوندیاں نے پر مسلم بے آباد پہنی ہوندیاں۔ میرے پیغمبر دے یارن اللہ دے نبی آرڈر دیتا ہے، اور ویریا ایمان انہوں کیا جاندائی، ایمان اس چیز نہ نام ہے۔ میرے پیغمبر نے فرمایا جانے نہ دنار سونیا سی حاضرہ سمینا وعدانا، پیغمبر دے یار ٹور پہنے چارے نہ لوگاں دنار اللہ دا دین سمجھان واسطے جار اسلام میں پہنچے، اسلام میرے تیرے تک۔ اللہ اکبر۔ تاریخ کتاب اندہ ستاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے، تاریخ کے تابندہ ستاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله، والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا، لهم مغفرة ورزق کریم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ہو کے قربان اسیمار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اسیمار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا، ستے ہوئے چیر سڑے گئے ہیں کھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، چھڑیا نہ کلمہ بلال سونے دا، چھڑیا نہ کلمہ بلال سونے دا، ہر ویلے رکھ دا خیال سونے دا، دل وچ رکھ دا خیال سونے دا، کافران لا چھڑے پورے پورے ٹل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اسیمار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، سب کچھ آقا تے نثار کیتائے، کئی واری خالی گھر بار کیتائے، سب کچھ آقا تے نثار کیتائے، کئی واری خالی گھر بار کیتائے، کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اسیمار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، کعبہ کھلوایا سونے عمر جوان،
کعبے وچ ہوئی پھر گج کے اذان کعبہ کھلوایا سونے عمر جوان کعبے وچ ہوئی پھر گج کے اذان کافراں گئے سی ایوان سارے ہل کافراں دے گئے سی ایوان سارے ہل آمنہ دے لال جدوں گئے سنو مل ہو گے قربان اسی مار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سنو مل مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم شیخ مولانا وقاص صاحب حفظہ اللہ اور برادرم مولانا سجاد البشیروی صاحب بھائی عثمان ریاض صاحب جتنے نوجوانہ نے آج دے اس پروگرام واسطے محنت کوشش کاوش کی ہے اللہ تعالیٰ تمام دی محنت قبول فرما لے اور میری جماعت دے نامور خطیب سرمایہ اہل حدیث محترم برادرم مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ تشریف فرمانے اللہ تعالیٰ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے اور جماعت دے بہت بڑے عالم دین شکا عالم دین محترم مولانا نواز چیمہ صاحب حافظہ اللہ بڑا ہی جاندار نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت بالخصوص آپ دی بنات مطہرات دے حوالے نال گفتگو فرما رہے سن اللہ تعالیٰ حضرت شیخ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے احباب ذی وقار میرے ذمے جماعتی احباب نے جو موضوع لگایا وہ ہے عظمت صحابہ شان صحابہ سیرت صحابہ رضوان اللہ علیہ مجمعین صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین و عظیم ہستیاں نے جڑے اسلام دے قرآن دے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے آئینی گواہ نے آج ساڑھے معاشرے اندر بڑا اس چیز پہ زور دیتا جا رہا ہے کچھ رافضی اسلام دشمن صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی مخالفت کردے ہویاں کدی انہاں دے امام تے ضرب لان گے کدی انہاں دے کردار تے ضرب لان گے انہاں دی ساری کوشش صحابہ دے خلاف نہیں دین اسلام دے خلاف ہے انہاں لوگاں دی صحابہ نال کوئی ذاتی دشمنی نہیں ہے اس صحابہ دے متعلق اس طرح دے بکواسات کر کے اصل دے وچ انہاں لوگاں دا مشن ہے اے اسلام دشمن لوگ نے اے اسلام دے خلاف طاغوتی طاقتاں کام کر رہی ہیں انہاں دا مشن اصل چاہے کہ لوگاں نو صحابہ دے بارے بد زن کرو لوگاں دے دل اندر وہم پیدا کر دیو صحابہ تے لوگاں دا اعتماد ختم ہو جائے جدوں یہ ہو جائے گا تو دا نتیجہ کی نکلے گا کیونکہ سارے اسلام دے گواہ پیغمبر دے صحابہ نے قرآن اور حدیث مبارکہ دے راوی پیغمبر دے صحابہ نے اگر لوگاں دا انہاں تو اعتماد اٹھ گیا تو سمجھ لو دین ختم ہو گیا کیونکہ جدوں لوگاں دے ذہن بن جائے گا کہ صحابہ معاذ اللہ استغفر اللہ انہاں دے ایمان ناقص ہن
یا انہوں نے دین دا کام ہی نہیں کیتا یا انہوں تے اعتماد ختم ہو گیا تو پھر لوگ کہیں گے قرآن دا کیڑا یقین یہ بھی تے صحابہ ہی دسیا ہے، حدیث تے کیڑا اعتماد ہے یہ بھی تے صحابہ ہی بیان کیتی ہے۔ اصل انہاں لوگاں دا مشن دین اسلام دے خلاف ہے۔ اس واسطے میرے محترم بھائیو اپنے بچیاں نو صحابہ دی سیرت پڑھاؤ، اپنے خانداناں نو اپنیاں نسلاں نو صحابہ دی محبت دے کے جاؤ۔ اگر صحابہ دی عزت محفوظ نہ رہی، صحابہ دے امام تے ضربہ لگدیاں رہیاں، دین اسلام تے ضربہ لگن گی، کیونکہ اسلام ساڈے تک پہنچان والے پیغمبر دے صحابہ نے۔ اپنے بچیاں نو صحابہ دی عظمت اور شان رٹا چھڈو، انہاں دے سینے صحابہ دی محبت پیدا کرو۔ سانو صحابہ نال بڑا پیار ہے، بڑی عقیدت ہے، مگر اسی اپنی اولاداں نو یہ پیار دے کے جائیے ورثے اندر۔ ناروے دے اندر نا ایک سکول دے اندر سکول دی جڑی ٹیچر ہے وہ بچیاں نو پڑھا رہی، تے جداں استاد بچیاں نو سوال کر لیندا، انہیں ایک بچے نو کھڑا کیتا، بیٹا اٹھ کے دس ذرا بڑا ہو کے کی بنے گا؟ انہیں کہا جی میں انجینئر بنا گا۔ دوسرے نے پوچھا، انہیں کہا جی میں فلاں افسر بنا گا۔ تیسرے نے پوچھا، انہیں کہا میں فلاں افسر بنا گا۔ ایک بچہ کوئی 7-8 سال دا بچہ، انہوں پوچھا بیٹا توں وڈا ہو کے کی بنے گا؟ انہیں کہا جی میں وڈا ہو کے اللہ دے رسول دا صحابی بنا گا۔ وہ حیران پریشان بھی اسی تے غیر مسلم لوگ، سکول غیر مسلمانہ دا، یہ ساڑھے غیر مسلمانہ بچے ہیں۔ ایک بچہ کھڑا ہو کے کہہ رہے ہیں میں نبی پاک دا صحابی بنا گا، یہ کتھوں سوچ آ گئی؟ انہاں تحقیق کروائی، پتہ چلیا بھی چند سال یا چند مہینے پہلے دا باپ جڑا وہ مسلمان ہو چکے ہیں۔ انہوں نے کہا ٹھیک ہے تو مسلمان ہو گیا ہے، پر ایڈا چھوٹا بچہ ایڈی وڈی سوچ وہ دماغ چاہی کداں؟ وہ کہنے لگا اصل وچ میری روٹین سی، روزانہ سون تو پہلے میں اپنے بچے نو ایک کہانی سنایا کردا سی، تو جدوں مسلمان ہو گیا بچے نے کہا ابو جی کہانی، تو میں آخیا ہوں کی کراں، جھوٹ تے بولنے ہی نہیں، مسلمان جھوٹا تھوڑی ہوندا ہے، مسلمان غلط بیانی نہیں کردا، جھوٹ نہیں بولدا۔ کہنے لگا جھوٹ نہیں بولنا، ہوں کی کراں؟ کہنے لگے پھر میں ذہن بنایا، میں روزانہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی دی سیرت نو پڑھنا، تے شام نو سون لگے اپنے بیٹے نو صحابی دی سیرت سنا دینا۔ کدی سیدنا ابو بکر صدیق دی صداقت دے تذکرے، کدی فاروق اعظم دی عدالت دے تذکرے، کدی حضرت عثمان غنی دے حیا اور سخاوت دے تذکرے، کدی حیدر کرار دی شجاعت و بہادری دے تذکرے اپنے بیٹے نو سنانا وا رضی اللہ تعالی عنہم دے، انہاں دے فضائل و مناقب، انہاں دی ایمان افروز واقعات بیٹے نو سنانا۔ صحابہ دی سیرت سن سن کے میرے بچے دا ذہن بن گیا ہے کہ دنیا تے کوئی عظیم ہستیاں گزریاں تے نبی پاک دے صحابہ گزرے، حضور دے صحابہ سن دنیا اندر جڑے عظیم لوگ گزرے۔ بچے دا ذہن بن گیا ہے۔ تسی بھی کدی اپنے بچیاں نو بٹھا کے ابو بکر دی صداقت سناؤ، گھر دے اندر اپنے بچیاں نو فیملی نو جمع کر کے کٹھے ہو کے بہ جاندے ہو، کی کرن واسطے؟ اج فلانی فلم لگن والی، کٹھے ہو کے بیٹھے ہوئے نے، نو بھی اوتھے، دھی بھی اوتھے، دوتے پوتے بھی اوتھے، کی ہون لگے نے بابا جی او فلانا لاؤ نا انڈیا والا جڑا ڈرامہ فلان چلدا ہے، اوتھے بڑے بیٹھے ہوئے نے کٹھے ہو کے، کدی کٹھے ہو کے بہ کے اپنی اولاد اہل و عیال نو اما عائشہ رضی اللہ تعالی عنہ دی سیرت بھی سنایا کر، معذرت دے نال تیریاں جوان بیٹیاں نو کاش تو پیغمبر دیاں بیویاں دی سیرت پڑھائی ہوندی، نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دی سیرت سنائی ہوندی، تیریاں بیٹیاں حیادار ہوندیاں، تیرے معاشرے دے اندر حضرات محترم دینداری ہوندی۔ آج معاشرے اندر اے بے حیائی کیوں عام ہو گئی؟ اسی اپنیاں بیٹیاں نو صحابیات دی سیرت نہیں پڑھائی سنائی، اپنیاں بیٹیاں نو کول بہ کے ڈرامے وکھائے، تے جنہ ساری زندگی ڈرامے ویکھنے انہاں ڈرامے کر کے ہی وکھانے۔ صحابہ صحابیات دی سیرت اپنی اولاد نو پڑھاؤ سکھاؤ، انہوں نے پتہ تو لگے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ صحابہ دے ایمان ورگا ایمان کیویں بنان گے جے اگر انہوں نے پتہ ہی نہیں بھی صحابہ دا ایمان ہے کیسا سی؟ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔
صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا ایمان اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں دین اسلام واسطے قربانیاں آج میں تنوں سنان لگا ہے قربانیاں سڑاؤ اپنی اولادوں انہاں دین واسطے کنیاں قربانیاں دی اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ فرماندے نے والذین آمنوا، فرمایا وہ لوگ جڑے ایمان لے آئے، ایمان والیاں دی گل ہو رہی ہے۔ اللہ اکبر، فرمایا آمنوا، جڑے لوگ ایمان لے آئے، وہاجروا، پھر اللہ دے رستے اندر انہاں ہجرت کی تھی، اے انہاں ایمان والیاں دی گل ہو رہی ہے جنہاں دے بارے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، اہل ایمان تو آڈا ایمان اللہ دی بارگاہ دے اندر ادوں قبول کیتا جائے گا جدوں تو آڈا ایمان میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان ہوئے گا۔ اللہ اکبر، اللہ فرماندے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، فرمایا وہ لوگ جڑے ایمان لے آئے پھر اللہ دے رستے اندر انہاں ہجرت کی تھی۔ ہجرت دی فضیلت تسی چیمہ صاحب تو سماعت کر چکے ہو، جڑا بندہ اللہ دے رستے اندر ہجرت کر دے، اللہ اکبر، آج لوگ ساڑھے معاشرے دے اندر تے لوگ اپنے علاقے چھڑ کے سعودیہ جاندے نے، دبئی جاندے نے، ساڑھے علاقے دے لوگ، ساڑھے معاشرے دے لوگ امریکہ جاندے نے، کینیڈا جاندے نے، دولت کمان واسطے، ڈالر کمان واسطے، بنگلے بنان واسطے، کوٹھیاں خریدن واسطے، گڈیاں لہن واسطے۔ میرے پیغمبر دے صحابہ ہجرت کی تھی اللہ دی رضا واسطے، میرے پیغمبر دے صحابہ نے ہجرت کی تھی مولا نو راضی کرن واسطے، میرے پیغمبر دے صحابہ نے ہجرت کی تھی میرے پیغمبر نے وفا نبھان واسطے، میرے نبی دے یاراں نے ہجرت کی تھی حضرات محترم اپنی آخرت دے واسطے، میرے پیغمبر دے یاراں نے ہجرت کی تھی دین اسلام واسطے، میرے نبی دے یاراں نے ہجرت کی تھی اللہ دے قرآن واسطے، میرے پیغمبر دے یاراں نے ہجرت کی تھی مولا کریم دی توحید واسطے، ہجرت کی تھی اللہ اکبر۔ ہجرت پتہ ہے بچے چھڑے نے، اپنے ماپے چھڑے نے، دولتاں لٹائیاں نے، کاروبار چھڑے نے، اپنا وطن چھڑے اللہ دی رضا واسطے، اللہ اکبر، اپنے علاقے چھڑ کے چلے گئے میرے پیغمبر دے صحابہ مدینہ طیبہ دے اندر۔ اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا، پھر اللہ دے رستے اندر جہاد کیتا ہے، اللہ دے رستے دے اندر مشرکین مکہ نال ٹکرائے، اللہ دے رستے دے اندر بدر دے اندر جا کے 313 ہزاراں دے لشکر نال ٹکرائے، اللہ دے رستے دے اندر میرے پیغمبر دے صحابہ احد دے میدان اندر مشرکین مکہ نال قتال کردے رہنے، ہاجروا وجاہدوا فی سبیل اللہ، اے اللہ دے رستے اندر نکلے نے، اللہ واسطے ہجرت کی دیئے۔ والذین آووا ونصروا، فرمایا پھر او لوگ جنہیں انہاں مہاجرین نو سنبھالیا، مہاجرین دی مدد کی دیئے۔ اے پتہ ہے کون لوگ نے؟ اولئک هم المؤمنون حقا، اللہ تعالیٰ فرماندے نے اے حقیقی مومن نے، اے سچے مومن نے، اے پکے مومن نے۔ آج تیار بندہ دعویٰ کردہ ہے مومن ہون دا، میں کہاں گا میں مومن، تسی کہیں دیو اسی مومن، اے تے او بدبخت بھی اپنے آپ میں مومن کہلواندے نے، جڑے صحابہ نو ہی مومن نہیں مندے، جڑے صحابہ دے ایمان تے ضربان آندے نے، جڑے صحابہ دے ایمان تے شک کردے نے، انہاں دا بھی دعویٰ جے اسی مومنہ۔ اللہ دے قرآن
نے ونڈ پا دیتی ہے، اللہ دے قرآن نے فیصلہ سنا دیتا ہے، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ اللہ تعالیٰ فرماندے نے لوگ نے جڑے ایمان لے آئے، ہجرت کی تھی، جہاد کیتا اللہ دے رستے اندر، پھر انہاں مہاجرین دی مدد کی تھی جڑے انصار نے، اللہ فرماندے نے اے حقیقی مومن نے، اے سچے مومن نے۔ ایک مومن ہوئے جنوں تو مومن کمیں، ایک مومن ہوئے جنوں میں مومن کما، ایک مومن ہوئے جڑا اپنے آپ نو مومن کمے۔ اے او میرے پیغمبر دے یار نے، اللہ اکبر، جنہاں نو میرا رب مومن کہہ رہا ہے، جنہاں دی صفت اللہ بیان پہ کر دے نے، اے میرے پیغمبر دی او یار نے۔ اللہ اکبر، اللہ فرماندے لہم مغفرۃ و رزق کریم۔ اللہ تعالیٰ فرماندے نے اساں انہاں واسطے مغفرت رکھیے، انہاں ساریاں نو اسی معاف کر دیتا ہے، ساریاں دی نجات کر دیتی ہے، اور فرمایا انہاں واسطے رزق کریم تیار کیتا ہے۔ اللہ تعالیٰ نے رزق کریم عطا کیتا ہے۔ حضرت اکانی صاحب تشریف فرمانے، رزق کریم تو مراد صرف یہ نہیں کہ اللہ تعالیٰ نے رزق حلال دیتا ہے، رزق کریم تو مراد ہے اللہ نے پھر اولاداں بھی صالح دیتیاں نے، رزق کریم تو مراد ہے اللہ تعالیٰ نے حضرت محترم کاروبار بھی چنگے دیتے نے، رزق کریم تو مراد ہے اللہ نے آخرت دے گھر بڑے سونے بنائے نے، رزق کریم تو مراد ہے اللہ تعالیٰ نے انہاں دیاں نیکیاں چ برکتاں پا چھڑیاں نے، انہاں دے ایمان نو رنگ لا چھڑے نے۔ حضرات محترم توجہ کرنا ہے، میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے جانثار، توجہ کریا جے، غور کریا جے، انہاں اسلام واسطے بڑیاں قربانیاں پیش کی دیاں۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ مولا کریم فرماندے نے اسی انہاں تے راضی ہو گیا اور اے ساڈے تے راضی ہو گئے نے۔ اے لشکر اللہ دا لشکر ہے، اے فوجی اللہ دے فوجی نے، اے سپاہی میرے مالک دے سپاہی نے۔ اللہ فرماندے نے میری فوج کامیاب ہوگی، میرے پیغمبر دے صحابہ کامیاب ہو گئے، اللہ انہاں تے راضی ہو گیا اور اے رب تے راضی ہو گئے۔ 361 دے عباسیہ گوجرا دے علاقے دے رہن والے میرے دوستو بھائیو، میری ماں بہنوں توجہ کریا جے، غور کریا جے، اللہ تعالیٰ انہاں تے راضی ہے اور اے رب تے راضی نے۔ اللہ تعالیٰ غفور و رحیم نے، اللہ اپنے بندیاں تے راضی ہو جاندا ہے۔ اللہ اکبر، پر بندہ اللہ تے راضی ہو جائے اے بڑی وڈی گل ہے۔ کہن نو تے میں بھی کہاں گا میں اللہ دی رضا تے راضی، تسی بھی کہو گے اسی اللہ دی رضا تے راضی۔ اگر قربان جاواں پیغمبر دے یار میرے نبی دے صحابہ اللہ تے راضی، پتہ ہے کہ انداز دے نال نے، او بچے یتیم کرا کے بھی اللہ تے راضی نے، او ماپے لٹا کے بھی اللہ تے راضی نے، جائیداداں گوا کے بھی اللہ تے راضی نے، جسم دے ٹکڑے کرا کے بھی اللہ تے راضی نے۔ حضرات محترم اپنے مال تے اپنی جائیداداں زمیناں کھوا کے بھی اللہ تے راضی نے۔ ہر حال اندر اللہ دی رضا تے راضی نے، ہر حال دے اندر مولا کریم دے نال راضی رہن والے میرے پیغمبر دے صحابہ۔ حضرات محترم صحابہ دیاں قربانیاں دین اسلام واسطے، توجہ کریا جے، غور کریا جے۔ اللہ رب العالمین دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر ایک دن بیت اللہ دے قریب بیٹھے نے، این ٹیک لگا کے تے میرے نبی دے کہ یار حضرت خباب رضی اللہ تعالی افسردہ حالت دے اندر، پریشانی دے عالم اندر میرے پیغمبر کو تشریف لے کر کے آئے۔ حضرت خباب رضی اللہ تعالی میرے پیغمبر نو آ کے کہندے نے سونیا اللہ دے نبی جی اینے دکھ ساڈے واسطے، اینیاں مصیبتاں ساڈے واسطے، فرمایا کلمہ پڑھیا اللہ دی توحید دا اقرار کیتا تے مشرکین مکہ جدوں ویکھدے نے سانوں مارن لگ جاندے نے، کدی آل یاسر تے ظلم ہو رہا ہے، کدی بلال حبشی تے ظلم ہو رہا ہے، کدی میرے تے ظلم ہو رہا ہے۔ سونیا محبوبہ ہمیشہ کی نیک دے رہن گیا اللہ دے نبی جی جتھے پکڑ دے نے ظالم سانوں مارن لگ جاندے نے، اذیتاں دین لگ جاندے نے۔ اسلام دا آغاز ہویا، میرے پیغمبر نے نبوت دا اعلان فرمایا، اے لوگ میرے نبی دے بھی حضرات محترم زیادتیاں کردے سن، پر میرے نبی دا چاچا ابو طالب رکاوٹ بن جاندا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے اسلام قبول کیتا، او
انہاں تے بھی لوگ ظلم کردے سن مگر انہاں دا خاندان انہوں سنبھال لیندا مگر اے میرے نبی دیو یار نے حضرت خباب رضی اللہ تعالی اور آل یاسر والے سیدہ سمیہ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی میرے نبی دا صحابی حضرت بلال حبشی رضی اللہ تعالی اے میرے پیغمبر دیو سپاہی نے او اسلام دیاں بنیادیں چپڑا خون بہان والے نے اللہ اکبر جنہاں دا مکے جمعیتی کوئی نہیں سی بندا غلام سن ماڑے سن غریب سن تے مشرکین مکہ جیتے پکڑ دے تے انہوں وزیت دین لگ جاندے مکے دے نکیلے پتھراں تے گھسیٹیا کر دے عرب دے سراواں دے اندر میرے نبی دے یاراں وزیت دتی جاندی کتے میرے بلال نو تپدے سراواں وچ لٹایا جاندا تے سینے تے بھاری پتھر رکھ دتا جاندا اللہ اکبر کر عرب دی گرمی شدید ہے جناب تھلے میرے بلال رضی اللہ تعالی ریت پہ جلساندی ہے اتے سینے تے بھاری پتھر رکھے ہویا ہے تے دشمن سر تے تلوار لے کے کھڑا ہویا ہے ان سوئی کاٹھ والے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے میرے پیغمبر دے صحابہ دے ایمان نو چیک کریا کر نبی پاک دے صحابہ دے ایمان نو پڑھیا کر ایمان فروغ واقعات تے غور کریا کر ایتے لوگ بکواس بازیاں کردے نے صحابہ دے بارے اللہ دی قسم اتنیاں قربانیاں میرے پیغمبر دے یاراں دیاں ہے ویکھ زمین تے میرا بلال لیٹیا ہویا ہے تے دشمن سر تے تلوار لے کے کھڑا ہے کہندا بلال بعد آ جا بلال اللہ اکبر بلال گل سننا ہاتھ اندر دشمن دے تلوار ہے تے میرے بلال دے سینے اتے پتھر رکھیا ہویا ہے تے زمین گرم تے میرا بلال لیٹیا ہویا ہے میرے بلال دا حامی تے کوئی نہیں میرے بلال نو چھڑان والا تے کوئی نہیں دشمن نے سارے دشمن والے دوالے تے امیہ کہندا بلال گل سننا کی ہو گیا تینوں میرا غلام ہے میں تیرا کما گل سن میری گل مان لے میرے عزا دی مت جناب عبادت کریا کر حبل دے پیچھے لگیا کر میرے لات منات تے جناب حبل دا عبادت گزار بن جا ایک اللہ دی وحدانیت بیان نہ کریا کر بلال بعد آ جا انہاں لوگاں نو اللہ اکبر نبی پاک علیہ السلام دا ساتھ چھڑ دے اگر تو میری گل مان جائے گا میں تینوں آزاد کر دیاں گا میری گل مان جائے گا میں تینوں معاف کر دیاں گا میری گل مان جائے گا تے تیری جان بچ جائے گی اگر تو میری گل نہ منی نہ بلال تے میں تلوار نال تیری گردن اتار چھٹاں گا سارا دن میرے بلال دے بدن دے اتے حضرات محترم جناب سارا دن میرے بلال نو اذیت دیتی جا رہی ہے بدن تے میرے بلال دے دربانیاں جا رہی نے اللہ اکبر تین سوئی کاٹ دیا باسیا اج غم دا ویلا ہوئے نہ ہم دکھ دا وقت ہوئے تے ساڈیاں اکھاں صبح دیاں نے تے میرے بلال دے انگ تے لگے ہوئے زخم خون دے صبح دے پیسن مگر قربان جاواں اتنی استقامت بلال اندر ایڈا جذبہ بلال اندر اتنا پیار بلال اندر ایڈی وفا بلال اندر اتنی محبت اللہ تے اللہ دے رسول نال بلال دیے اللہ اکبر تلوار لے کے دشمن کہندا بلال ہن دس تیرا کی خیال ہے موت چاہیے یا ایمان چاہیے موت چاہیے اللہ اکبر یا پھر میری گل مننی ہے آزادی چاہیے میرا بلال کہندا امیہ جسم دے ٹکڑے کرانا بلال نو قبول ہے پر اسلام نال غداری کرنا بلال نو بالکل قبول نہیں ہے اللہ اکبر اے نہیں میرے پیغمبر دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہم کون بلال حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا کون اے ہور پیا ٹورتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹورتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اے صحابی دی استقامت دا بدلہ لبیا ہے صحابی دیاں قربانیاں دا اللہ نے صلہ دیتا ہے چلدا مکے دے نکیلے پتھراں ہوتے وے جلتا اللہ تعالیٰ او دے قدماں دی آہٹ جنت پیا سناندا ہے چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک
لال تکے ہے، جس نے سونا بلال تکے ہے، کالا رنگ تے حبشی دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں تے کل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال گیا۔ او تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا، ہر سونے مکھڑے تے دل لا کے کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے۔ آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے غور پیا، ٹور دا اے او زمینی اتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ اکبر، ذات محترم اللہ دی توحید دی خاطر قربانیاں دین والے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ رب العالمین فرماندے نے وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے، پھر ازمائشاں بڑیاں آئیاں نے، دکھ بڑے آئے نے، مصیبتاں بڑیاں آئیاں انہاں تے، مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی۔ اکاٹھ والیا اسی تے برادری پیچھے لگ کے توحید تو پیچھے ہٹ جانے ہاں، سجن راضی کرنے واسطے حدیث دا انکار کر دینے ہاں، اپنا نگ خاندان چوچا رکھن واسطے استقامت چھڑ دینے ہاں۔ اللہ دی قسم ہے انہاں جانا قربان کی تیاں پر استقامت اختیار کی تھی، انہاں بچے شہید کرائے پر استقامت اختیار کی تھی۔ اللہ اکبر، حضرت خباب رضی اللہ عنہ فرماندے سونیاں یہ ازمائشیں دکھ کتنی دیر ہون گے۔ اللہ اکبر، میرے پیغمبر اپنے ساتھی دلاسے دیندے میں نے فرمایا سونیاں میرے حضرت خباب فرماندے نے آقا جی ویکھو نا حضرت جناب آل یاسر نو بڑی اذیت دیتی جا رہی ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ میری بہنہ اگر گل سندی پئی ہیں، میری ماں اگر گل سندی پئی ہیں، چھوٹی جی ٹینشن آ جائے نا تے درباراں تے ٹر جانی ہے، نکی جی ٹینشن آ جائے نا اللہ اکبر تے اللہ نال شرک تے اتر آنی ہے، نکیاں نکیاں گلاں تے شکوے تے گلے شروع ہو جاندے نے۔ اے وی ایک عورت ہی میرے پیغمبر دی صحابیہ، اسلام دی پہلی شہید ہے سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم دے بیٹے نو سزا دیتی جا رہی ہے، او دے خامد نو سزا دیتی جا رہی ہے۔ سیدہ سمیہ نو زمین تے لٹایا ہویا ہے کہ ابو جہل بے ایمان ہے نا جڑا انہیں ایک پیر سیدہ سمیہ ترسا بن کے اونٹ نال بن دیتا ہے تے دوسرا دوسرے اونٹ نال بن دیتا ہے۔ اللہ اکبر تے سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ جناب اوتے آ کے کول لاگے کھڑا ہو گیا ہے ابو جہل بے ایمان، ہاتھ تے تلوار پکڑی ہوئی ہے۔ کہندا سمیہ تیرا کی خیال ہے؟ سمیہ ہن مینوں دسنا تو اللہ نو وحدہ لا شریک مننی ہے یا پھر میرے لات منات تے عزا نو مننی ہے؟ اللہ اکبر، سونیا ایتھے بڑے بڑے بندے ڈور جاندے نے، ایتھے تے چھکیاں دی خاطر، ڈالراں دی خاطر، روپیاں دی خاطر ایمان دے سودے ہو جاندے نے۔ اللہ اکبر، موت سامنے نظر آ رہی ہے، پیر بنے ہوئے نے سواریاں دے نال۔ سیدہ سمیہ زمین تے لیٹی ہوئی ہے تے جاننا ماں دے جوان پتر نو مارا پیری ہون تے ماں دی کیفیت کی ہوندی ہے، خامد سامنے اکھاں دے شہید کر دیتا گیا ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دا تے ابو جہل کہندا سمیہ ہن وی وقتی دس نہ میرے لات منات نو مننے گی تے میں تینوں آزاد کر چھڈاں گا، اگر نہیں مندی تے پھر موت واسطے تیار ہو جا، جسم دے دو ٹکڑے کر چھڈاں گا۔ تے میری سمیہ زمین تے لیٹی ہوئی وی کہندی ہے ابو جہل جان دینی قبول ہے، ایمان چھڑنا قبول نہیں، جان دے جاواں گی پر ایمان تے ضرب نہیں لگن دینی۔ اوے ظالماں کون صحابہ دے ایمان تے تبرابادی کرنا ہے جنہاں جسم دے ٹکڑے کرائے پر ایمان دا سودا نہیں کیتا۔ ان الذین قالوا ربنا اللہ، میری بہنہ ایمان بنانا ہے، سیدہ سمیہ ورگا ایمان بنانا ہے۔ اسی اصل سمجھ لیا ہے بس یہ اسی جدی پشتی مسلمان ہاں، جنت تے سانو چونگے چ لب جانی ہے، جنت تے سانو مفت چ لب جانی ہے۔ نہیں سونے جنت مفت چ نہیں لبنی۔ ام حسبتم
ام تدخلوا الجنہ۔ اللہ رب العالمین فرماندے تسی کی سمجھدے ہو کہ جنت تانوں مفت وچ لب جائے گی؟ اللہ اکبر، جنت لین واسطے، رب نوں راضی کرن واسطے کئی انج دے دنیا تے آئے جنہاں دے جسم تے لوہے دے آرے چلا دتے گئے، کئی انج دے دنیا تے آئے لوہے جنا انہاں دے جسم دے اندر لوہے دے کیل روپ دیتے گئے، کئی انج دے دنیا تے آئے اللہ دی توحید بیان کی تے انہاں دے جناب حضرات محترم مار مار کے انتڑیاں باہر کٹ دتیاں گئیاں، کئی انج دے دنیا تے آئے جنہاں اللہ دی توحید بیان کی حضرات محترم انہاں دی اکھاں کٹ دتیاں گئیاں، اللہ دی توحید بیان کی جسم دے ٹکڑے کر دیتے گئے، اللہ دی توحید بیان کی انگاریاں تے لٹا دیتا گیا، اللہ دی توحید بیان کی پتھر مارے گئے، اللہ دی توحید بیان کی جسم دے انگ انگوں کٹ کٹ کے ہار بنا لیا گیا، اللہ دی توحید واسطے صحابہ بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، اللہ دی توحید واسطے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے بڑیاں ماراں کھادیاں نے۔ اللہ اکبر، لہذا تسی بھی قربانیاں پیش کرنے والے بن جاؤ، نکی نکی گل تے ڈول نہ جایا کرو، ایمان دا سودا نہ کرے۔ میں کیوں نہ سلام پیش کراں فیصلہ باب دے اس وکیل نو جن نے ایک گندی مجلس دے اندر، شرک والیاں دی مجلس دے اندر ڈنکے دی چوٹ تے کھڑا ہو کے کیا نہیں ساری بکواس بادی ہے، فلاں وی لسانی فلاں وی لسانی، انہیں آکھیا لسانی میرے رب دی ذات ہے، اللہ دا کوئی شریک نہیں، باقی سارے ایک جیسے۔ انہیں ڈنکے دی چوٹ تے کیا تے پھر اے مشرکان دا وڈا ہتھیار شروع تو چلدا آ رہا ہے، جدوں کسے توحید دا اعلان کیتا تے مشرکاں پھر ماریا ہی ہے، جدوں کسے توحید دا اعلان کیتا نا تے مشرکاں نوں ہور کام نہیں آندا، پھر وہ مار دے ہی نہیں۔ اللہ اکبر، مگر یاد رکھو اکاٹھ والیو، میں اعلان کرنا چاہنا کاشف اسلامک سینٹر اور دیگر احباب تشریف لے آئے نے، میں پیغام دیاں گا پوری دنیا تے میں سے پہنچاواں گا انشاءاللہ، جدوں تک ساڑیاں رگاں چ خون چل رہا ہے، ساواں چل رہیاں نے، اسی اللہ دی توحید بیان کر دیاں ہی رہنا ہے، اسی مولا دی توحید لوکاں نوں سناندیاں ہی رہنا ہے۔ میرے علماء نے اللہ دی توحید سناندیاں مارا کھانیاں برداشت کیتیاں، اور اللہ دی توحید ضرور سنائی۔ حضرات محترم، اللہ دی توحید اسی سناندے رہاں گے، ضرور سناندے رہاں گے، جویں اس جوان نے توحید سنائی ہے۔ میں سلامی عقیدت پیش کراں گا، خراج تحسین پیش کراں گا، نبی پاک علیہ السلام دے صحابہ بھی اللہ دی توحید بیان کر دے تے مشرک انہاں نوں مارن واسطے آ جاندے، اج اس جوان نے بھی اللہ دی توحید بیان کیتی تے مشرک مارن واسطے لگ کے مشرکاں نوں ماریا۔ اللہ اکبر، حضرات محترم، مگر یاد رکھو اے عید بقرہ عید والے دن جڑا والا دے اندر بھی ساڈے نوجواناں نوں اس وجہ کر کے شہید کر دیتا گیا، اللہ دی توحید بیان کیتی، اللہ دی وحدانیت دا پرچار کیتا، مگر مت سمجھیا جے کہ ماریا جائے گا، کسی نوں قتل کر دیتا جائے گا تے اللہ دی توحید بیان کرن تو اسی بعد آ جاواں گے، نہیں، اسی اعلان کردے ہی رہنا ہے، پیغام دیندے ہی رہنا ہے۔ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، غیر اگے میرے سونے مولا ستوں سر نوں جھکایا نہیں جاندا، ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر وچ کمی کوئی نہ آوے، مور بلبل اے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا، سیب کنوں اے گچھے انگوراں ون سونیاں تے لمیاں کھجوراں، پھلاں دا رس پی پی کے مولا گیت غیراں دا گایا نہیں جاندا، پھلاں دا رس پی پی
کہ مولا گیت غیران دا گایا نہیں جاندا ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا اللہ اکبر اللہ دی توحید واسطے قربانیاں دینیاں پیندیاں نے صحابہ قربانیاں دیتیاں سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ نے ایدی گل منن تو انکار کر دیتا اس ظالم نے ماری تلوار سیدہ سمیہ دے پیٹ اندر انہوں نے جناب دوڑا دیتے نہیں اونٹ تے میری سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے اسلام واسطے قربانی پیش کر گئیاں حضرات محترم اسلام ایویں نہیں میرے تک پہنچیا اسلام ایویں نہیں تیرے تک پہنچیا ایدیاں بنیاداں دے اندر حضرات محترم جناب گارے دی تھام تے گارے اندر پانی استعمال نہیں ہویا پیغمبر دے صحابہ دا خون استعمال ہویا پیغمبر دے صحابہ دے جسم دے عہدہ لگے ہوئے نے اللہ اکبر شہادتاں پیش کیتیاں میرے نبی دے یاراں نے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ دے متعلق میں پڑھ رہا سی 8 سال دی عمر اندر اسلام قبول کر لیا ہے 18 سال دی عمر اندر ہجرت کی تھی مدینہ طیبہ دے وال جدوں اسلام قبول کر لیا تھوڑی عمر ہے چاچے نو پتہ لگ گیا ہے وہ نہ پتہ ہے کی کیتا ہے حضرت زبیر رضی اللہ تعالیٰ ایک جناب بوری چ بن کے ایک ٹاٹ دے اندر جناب لپیٹ کے انج درخت تے لٹکا دیتا ہے تے تھلے آگ جلا دیتی گئی ہے تے آگ دی دھونی دیتی جا رہی ہے آگ دا سینک میرے زبیر رضی اللہ تعالیٰ پہنچدا پیا ہے تے چاچا کہندا زبیر کی تیرا خیال ہے تو بعد آنا کہ نہیں بعد آنا تینوں پتہ نہیں بلال نے اسلام قبول کیتا او دا کی حال ہویا تینوں پتہ نہیں سمیہ تے عمار تے یاسر نے اسلام قبول کیتا خباب نے اسلام قبول کیتا انہاں دا کی حال ہویا بعد آ جا زبیر میں تینوں دسدا پیا وا اگر بعد نہ آیا میں تینوں آگے چ جلا دینا ہے تے میرے زبیر کہندے نے چاچا اس آگے چ جلنا قبول ہے آخرت دی آگے چ جلنا قبول نہیں جلا دے جسم دے ٹکڑے کر دے پر اللہ بھی توحید نال غداری نہیں کرنی اللہ اکبر جانا دے نظرانے دے کے اس گلشن دی آب یاری کی تھی پیغمبر دے صحابہ نے میرے نبی پاک علیہ السلام جنگ بدر دی تیاری پہ کر دینے جنگ بدر واسطے مجاہد تیار کیتے جا رہے ایک بی بی میرے پیغمبر دے کوڑ آ گئی ایک عورت میرے نبی کوڑ آ گئی اندی سونیا ایک مجاہد میں بھی توڑے نل گلانا ہے ایک جوان میں بھی توڑے نل گلانا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا کتھے جوان کون جوان کہ اس بی بی نے اپنے میں 2 یا 1.5 سال دا 3 سال دا بچہ اگے کر دیتا فرمایا سونیا اے بچہ لے جو میرا نال صحابہ کہنے لگے بی بی بھی بڑی عجیب گل ہے اے بچہ سی سنبھالنا ہے یا سی جنگ لڑنی ہے بدر دے اندر بچہ لے کے آ گئی دا سی کی کرنا ہے تے ہائے قربان جاواں اس عورت دے جذبے تو صدقے جاواں اس عورت دی استقامت نو سلام پیش کرا اللہ اکبر یار بڑے حوصلے دی گل ہے بڑے بڑے جگرے دی گل ہے ایتھے تے ماما اولاد واسطے مرن نو تیار نے ایتھے اپنی اولاد واسطے لوگ حرام حلال دی تمیز کلی بیٹھے نے میرے پیغمبر دی صحابیہ کہنے لگی سونیا مینوں بھی پتہ ہے میرا پتر دشمن نال لڑائی کرن دے قابل نہیں تلوار چلان دے قابل نہیں میرا بیٹا نیزہ نہیں چلا سکدا تیر نہیں چلا سکدا پر اللہ دے نبی جی پتر دین لگیاں توانو لے جو بدر دے میدان اندر جدوں کسے کافر دا کسے دشمن دا تیر تواڈے وال آوے نا باہر تواڈے وال آوے تے میرا بچہ اگے کر دیا جے میرا پتر تواڈی ڈھال بن جائے گا میرا بیٹا تواڈے تو فدا ہو جائے گا تواڈے تو قربان ہو جائے گا اللہ اکبر اتنے وفادار اسلام دے نال میرے پیغمبر دے نال صحابہ اوے بچے شہید کرا کے میرے نبی پاک علیہ السلام نے نہ وفاواں کیتیاں نے حضرت جعفر طیار رضی اللہ تعالی جنگ موتا دے اندر لڑدے پینے حضرات محتم لڑدیاں حضرت جعفر طیار رضی اللہ تعالی اسلام دا پکڑایا ہویا ہے لڑدیاں حضرات محترم انہاں دے نال غیر مسلماناں نال جنگ ہو رہی ہے لڑدیاں حضرت جعفر طیار رضی اللہ تعالی دونوں بازو قلم ہو گئے نے حضرت جعفر طیار زمین تے ڈگن لگے آواز دیتی ویریو اسلام دا پرچم پھڑ لو اسلام دا جھنڈا زمین تے نہیں گرنا چاہیے حضرات محترم آپ گر گئے اسلام دا پرچم نہیں
نہیں ڈگن دیتا آپ مٹی نال مٹی ہو گئے اسلام دا پرچم زمین تے نہ جان دیتا صحابی نے آ کے پھڑ لے اسلام دا جھنڈا حضرت جعفر تیار شہید ہو گئے نے اسلام ایویں نہیں پہنچیا صحابہ دیاں قربانیاں نال پہنچیا اللہ اکبر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے لوگو اللہ دی قسم ہے میں حضرت جعفر تیار رضی اللہ تعالی بدن تے غور کیتا اتنے زخم لگے تقریباً 50 زخم حضرت جعفر تیار رضی اللہ تعالی بدن تے لگے ہوئے نے تے میں انہاں نوں شمار کیتا ایک ایک کر کے 50 زخم لگے سن پر رب کعبہ دی قسم ہے انہاں زخماں وچوں ایک زخم حضرت جعفر تیار دی کمر تے نہیں سی لگیا اتنے زخم لگے نے میرے جعفر تیار دے سینے تے لگے نے میرے جعفر تیار دی چھاتی تے لگے نے سامنے لگے نے میرے پیغمبر دے صحابہ طلحہ صحابہ میرے پیغمبر دے صحابہ جرت والے صحابہ میرے پیغمبر دے یار بہادر یار اللہ اکبر اسلام واسطے قربانیاں پیش کردے رہنے اللہ دے دین واسطے جاناں دے نذرانے پیش کردے نے قربان جاواں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے صحیح بخاری دی روایت سنا کے بعد ختم کرنا صحیح بخاری دی اندر کتاب المغازی دی اندر لکھیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کردے نے اللہ اکبر بنو ازل تے فارا دے کچھ لوگ نبی پاک علیہ السلام دے کول آئے کہنے لگے سونیا اسی اسلام قبول کرنا چاہنے ہاں مگر سانو اسلام دا پتہ کوئی نہیں دین دی سانو سمجھ کوئی نہیں جنگ بدر دے اندر جدوں مشرکین مکہ دے بڑے بڑے لیڈر میرے پیغمبر دے صحابہ نے مار دیتے نے جنگ بدر دے اندر حضرات محترم انہاں دے بڑے بڑے لیڈر پچھاڑ دیتے گئے اور انہاں دے بڑے بڑے لیڈر قتل کر دیتے گئے اور نہ آکھیا لو جی اے تھوڑے جے ساڈے تو فتح یاب ہو گئے پھر انہاں سازشاں کرنیاں شروع کر دیتیاں مشرکین مکہ دا دنیا دے کفر دا ہمیشہ تو مکر رہا ہے دنیا دا کفر سامنے آ کے جناب مسلمان نہ لڑ نہیں سکدا سامنے آئے گا منہ دکھا کے جائے گا جدوں نے ویکھیا سی جنگ دے اندر میدان اندر اتر کے مسلماناں دا مقابلہ نہیں کر سکدے اے تو 313 آندے نے پورے ہتھیار بھی نہیں ہوندے تے اداراں نوں شکست دے کے چلے جاندے نے کی کیتا جائے پھر انہاں سازشاں تیار کیتیاں انہاں نے پلاننگ بنائی او جناب دو خانداناں دے لوگ 6 یا 7 بندے نبی پاک کول گلا دیتے تے آ کے کہنے لگے اللہ دے نبی جی سانو جناب مجاہدین دی ضرورت ہے مبلغین دی ضرورت ہے سانو ایسے بندے دیو جڑے سانو دین سمجھان سانو اللہ دا قرآن پڑھان تاکہ دین دا شعور آ جائے اسلام دا شعور آ جائے تے میرے نبی امت واسطے حریص بن کے آئے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر چاہتے نے میری امت دا ایک ایک بندہ جہنم دی آگ تو بچ جائے میرے نبی نے 10 صحابہ تیار کیتے حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ دی قیادت دے اندر 10 قرآن دے قاری 10 دین دے مبلغ جا رہے نے میرے پیغمبر دے صحابہ جا رہے نے میرے نبی دے یار اللہ اکبر انہاں لوگاں دے نال تبلیغ کرن واسطے جا رہے نے آج تے اللہ دی رحمت اللہ دی توفیق دے نال بڑیاں سہولتاں اللہ نے مبلغین نوں عطا کیتیاں اے میرے پیغمبر دے صحابہ نبی پاک نے بلایا دسانو انہاں لوگاں دے نال جاؤ انہاں نوں دین سمجھا کے آؤ حضرات محترم میں کسی کتاب وچ نہیں پڑھیا حضرت تکانی صاحب تشریف فرما نے صحابہ نے پوچھا اللہ دے نبی کنے ک دن لگ جان گے اللہ دے نبی کوئی 2-4 دن سانو دے چھڈو اسی اپنے معاملات سنبھال یار بچے انہاں دے بھی سن بیویاں انہاں دیاں بھی سن خاندان انہاں دے بھی سن کاروبار انہاں دے بھی سن زمینداری انہاں دے بھی سن مدینے دے اندر باغات انہاں دے بھی سن اللہ اکبر انہاں نے نہیں آکھیا سونے ایک ہفتہ ایک اجازت دیو نا اس ہفتے اندر اسی اپنے معاملات ہی سمیٹ لئیے اسی تے جناب نماز چھڑ دینے ہاں دکان نہیں چھڑ دے اسی اللہ دے کارانہ چھڑ دینے ہاں مگر اپنے معاملات دے اندر پہ رہنے ہاں زمیندارہ چلدا رہندا ہے دکانداری چلدی رہندی ہے ادا نہ ہوندیاں نے پر مسلم بے آباد پئیاں ہوندیاں میرے پیغمبر دے یاراں نوں اللہ دے نبی آرڈر دیتا ہے اوے ویریا ایمان اینوں کیا جاندا ہے ایمان اس چیز دا نام ہے میرے پیغمبر نے فرمایا جانے نہ دے نال سونیا سی حاضراں سمعنا وعدانا پیغمبر دے یار ٹر پنے چارے نے نہ لوگاں دے نال اللہ دا دین سمجھان واسطے جار اسلام انج پہنچے اسلام میرے تیرے تک اللہ اکبر تاریخ کتاب اندہ ستاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے تاریخ کے
تابندہ ستاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے۔ نبی پاک علیہ السلام دے یار چل پے، مگر 200 بندہ رستے دے اندر تلوارہ لے کے بیٹھا، میرے نبی دے یاران دے انتظار دے اندر اے دھوکے نال میرے نبی دے صحابہ نو شہید کرنا چاہندے، گرفتار کرنا چاہندے نے۔ رستے چ انہاں نے گھیرا پا لیا، 10 صحابہ نو حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی صحابہ نو لے کے ایک پہاڑ تے چڑھ گئے نے۔ اللہ اکبر نہ آکھیا نیچے آ جاؤ، گرفتاریاں دے دیو تنو امان دیاں گے۔ تے حضرت عاصم فرماندے نے میرے یارو انہاں نو گرفتاری نہ دیا جے، اے دشمن نے نہ ساڈے نال دھوکھا کیتا ہے، گرفتار کرن دے بعد سانو امان نہیں دین گے بلکہ سانو شہید کر چھڈن گے، اے بدر والیاں دا بدلہ لینا چاہندے جے۔ حضرت عاصم رضی اللہ تعالی نے بدر اندر بڑے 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 انہاں دے مشرک لیڈر مارے سن، اے دشمن آ گئے، اللہ اکبر لڑائی شروع ہو گئی۔ تے میرے عاصم نے اللہ کو دعا کی ہے، مولا کریم ساڈے نال جڑے حالات پیش آ رہے نے، ساڈے نبی نو دی اطلاع پہنچا دیویں اللہ سونیا، ساڈے نبی نو دس دیویں کہ ساڈے نال کی بن گیا ہے، انہاں لوگاں دھوکھا کیتا ہے۔ ہنے دعا کیتی اللہ سونیا ساڈی میتاں دی حفاظت تو آپ کرنی ہے، ساڈے وجوداں دی حفاظت تو آپ کرنی ہے۔ اللہ اکبر حضرات محترم انہاں ظالماں نبی پاک علیہ السلام دے 8 صحابی تے شہید کر دیتے تے 2 صحابہ نو گرفتار کر لیا۔ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر حضرت زید بن دسنہ رضی اللہ تعالی عنہ قید کر لیا گیا ہے تے لے قید کر کے مکے اندر لے کے چلے گئے نے تے مکے دے اندر لے جا کے نا انہاں ظالماں نے حضرت محترم منڈی اندر حضرت خبیب بن عدی اور حضرت زید بن دسنہ نو بیچ دیتا ہے۔ اللہ اکبر ویریا صحابہ میں کیوں نہ کرا، ایتھے دنیا دیاں منڈیاں دے اندر سبزیاں فروخت ہوندیاں نے، دنیا دیاں منڈیاں دے اندر دنیا دیاں چیزاں ویچیاں جاندیاں۔ اج مکے دی منڈی اندر میرے پیغمبر دے یاراں دی بولی لگدی پئی ہے، میرے نبی دے یاراں نو جناب بیچیا جا رہا ہے، صحابہ دی بولی لائی جا رہی ہے۔ تے جڑے جڑے جناب بدر دے اندر مارے گئے سن انہاں دی اولاداں نے خرید لے ان صحابہ نو۔ حضرت زید رضی اللہ تعالیٰ شہید کر دیتا گیا، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ کمرے دے اندر قید کر لیا گیا ہے۔ ایک کمرے اندر قید کیتا تے میرے خبیب دے بارے پابندی لا دیتی گئی ہے، سارے گھر والوں نو کہا گیا ہے خبیب نو کھان نو ہی کچھ نہیں دینا، اینو پین نو ہی کچھ نہیں دینا، کھان پین تے پابندیاں لگ گئیاں۔ تے میرے نبی دا یار اس کمرے دے اندر ہی ہے۔ اللہ اکبر ذات محترم ایک دن پتہ کی ہویا ہے، اس گھر دا جڑا ایک بچہ ہے نا وہ کھیلتا کھیلنا میرے خبیب رضی اللہ تعالیٰ دے کول چلا گیا ہے۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ اس بچے دے کول چھری ہے پھل کٹن واسطے یا کہ اینی کھیلتا کھیلتا چلا گیا، کوئی چیز لے کے چھری اس طرح لے کے چلا گیا تے میرے خبیب رضی اللہ کو یار اولادا تے انہاں دیاں وی سن ویکھ کے بچہ شاید میرے خبیب نو اپنے بچے یاد آ گئے ہون گے، گھر دیاں یاداں آ گئیاں ہون گیاں تے بچے نو پکڑ کے میرے خبیب نے گود اندر بٹھا لیا ہے، اے دے کول چھری پکڑ کے سائڈ تے رکھ دیتی ہے۔ اس بچے دی ماں دی نظر پہ گئی، اللہ اکبر تے انہیں چیخاں مارنیاں شروع کر دیتیاں۔ میرے خبیب میرے پتر نو مارن لگا، خبیب تینوں اللہ دا نام میرے پتر نو نہ ماری، تینوں گرفتار میں نہیں کیتا، تینوں سزاواں میں نہیں پی دیندی، میرے پتر نو نہ ماری۔ تے میرے خبیب رضی اللہ تعالی نے ماں نو تڑپدا ویکھیا تے اس بچے نو چھڑ دیتا ہے، فرمایا جا ماں دے کول۔ تے حضرت خبیب فرماندے نے بی بی میں جس نبی دا کلمہ پڑھیا اس نبی نے بچیاں نو مارنا سانو نہیں سکھایا، اسی مسلمان بچیاں تے ظلم نہیں کریا کر دے، بچیاں نال زیادتی نہیں کریا کر دے۔ اللہ اکبر ذات محترم میرے خبیب رضی اللہ تعالی زندگی دے ایام تے گزرتے پہنے انہاں پابندی لائی ہوئی کھان پین تے۔ ایتھے گل کرنا چاہنا اللہ فرماندے نے لہم مغفرۃ و رزق کریم، اللہ تعالی نے وعدہ کیتا ہے نہ لوگاں نہ رزق کریم دا۔ ایک دن نہ لوگاں اچانک ویکھیا حضرت خبیب رضی انہاں دے دین اندر اسی کھان نو دے دے کچھ نہیں تے خبیب تے بھوکا مار کے ہوئے گا کمرے اندر۔ اللہ اکبر کہانی ختم ہو گئی ہوئے گی تے جدوں انہاں لوگاں نے ویکھیا کہ حضرت خبیب رضی اللہ تعالی انگور کھاندے پے نے، اللہ اکبر انگور استعمال کر رہے، وہ ویکھ کے حیران ہو گئے، گھر دے ملازماں نو بلایا، اونوں پڑھو، اینوں سزا دیو، اونوں مارو، کون ہے جنہیں فروٹ دے آ کے دیتا، کون ہے جڑا خبیب نو چوری چوری چیزاں لے آ کے دیندا ہے۔ ایک جوان بولے آؤ یارو کسے نو مارن دی لوڑ کوئی نہیں، خیال تے کرو نا انگور مکے کدی ویکھے جے، انگور مکے ہوندے ہی کوئی نہیں،
یہ تو اللہ تعالی ہی پہنچائی جاتا حضرت خبیب نو اتنے بیٹھا جڑا مالک سیدہ مریم علیہ الرحمہ نو بند کمرے اندر فروٹ پہنچانا سی اج میرے خبیب نو بند کمرے چ فروٹ پہنچایا مالک اللہ تعالیٰ دا وعدہ لہم مغفرت و رزق کریم والے کریم نے صحابہ نے وعدہ فرمایا ہے اللہ اکبر فروٹ کھا رہے ہیں میرے نبی دا یار وہ نہ کہہ لو جی ایتی ازمائش اسی پائی سی کہ جناب آ جائے گا ساڑھے مذہب اندر چھڑ جائے گا دین اسلام نو اس گل تو جناب پیچھے ہٹ جائے گا ساڑھے نال مل جائے گا پر اینو تے جناب بند کمرے فروٹ لگتے پہنے وہ نے اعلان کر دیتا کہ خبیب نو فلاں دن فلاں چوک دے اندر اسی سولی تے لٹکا دینا ہے شہید کر دیتا جائے گا اعلان ہو گیا جے کہ آج میرے خبیب رضی اللہ عنہ لے کے جا رہے مدینے دے بازار دے اندر تے لوگ جمع ہوئے نے چوک اندر کوئی اپنے باپ دا بدلہ لینا چاہتا ہے کوئی اپنے بھرا دا بدلہ لینا چاہتا ہے کوئی اپنے پتر دا بدلہ لینا چاہتا ہے ایکو میرے نبی دا یار تنے تنہا جا رہے ہیں میرے پیغمبر دا صحابی حضرات محترم جا رہے ہیں ہیں جناب زنجیران نال جکڑے ہویا بیڑیاں لگیاں ہویاں تے لے کے میرے نبی دے یار سیدنا خبیب رضی اللہ عنہ چلے گئے سولی دے قریب جا کے کھڑا کر دیتا گیا ایک جوان کہندا خبیب مینوں تیرے تے ترس آندا پیا ہے اج بھی وقت ہی اگر اس گل تو بعد آ جائیں نا نبی دا ساتھ چھڈ دیں توحید تو بعد آ جائیں اگر ساڈا مذہب قبول کر لیں دوبارہ مشرک ہو جائیں خبیب میں انہوں منا لینا وا تینوں کچھ نہیں کیا جائے گا کہ حضرت خبیب رضی اللہ تعالی فرماندے نے اللہ دیا بندیا جے توحید نہ رہی تے جان دا کرنا کیے اگر ایمان ہی نہ رہا تے زندگی دا کرنا کیے مینوں نہیں چاہیدیاں تیریاں اللہ اکبر ہیلپاں نہیں چاہیدیاں تیریاں محبتاں میں اللہ دے رستے اندر قربان ہون نو سعادت سمجھنا وا اللہ دے رستے اندر زبان نو سعادت سمجھنا وا حضرت خبیب رضی اللہ تعالی پوچھا گیا خبیب کوئی تیری آخری تمنا تے دس دے پھر تینوں تختہ دار تے لٹکا دیتا جائے گا اللہ اکبر کاٹھ والیا بندے دی آخری خیر جدوں پوچھی جاوے تے بندہ آندا یار پہلی گل تے مینوں معافی کر دیو مہربانی کرو میرے تے یا پھر بندہ کہے گا میرے بچے مینوں ملا چھڈو میری گھر والی مینوں ملا چھڈو میرے بہن بھائی مینوں ملا چھڈو میرے خبیب نے یہ نہیں آکھیا ایک باری مینوں نبی پاک کول جا لین دیو مینوں بچے ویکھ لین دیو گھر بار تک لین دیو مینوں اپنے گھر جا کے مل لین دیو نہیں میرے پیغمبر دے صحابی نے آکھیا اگر مہلت دینی جے ہور تے کچھ نہیں چاہیدا تھوڑا جا ٹائم دیو تے جاندی وار رب دی بارگاہ چ دو سجدے کرنا چاہنا وا رب دی بارگاہ دے اندر دو رکعتیں پڑھنا چاہنا وا اپنے رب نو منانا چاہنا وا اپنے رب دے سامنے اللہ اکبر سر جھکانا چاہنا وا ایتھے تے ساڈے تے جدوں کوئی مشکل آ جائے تے بندے نمازاں چھڑ جاندے نے نکی نکی گل تے جناب بندے دین تو بھجدے پے ہوندے نے بہانے بنا رہے ہوندے نے مینوں جی ایتھے تکلیف تے نماز نہیں پڑھی جاندی ایتھے مینوں فلاں مسئلہ تے میرے کول عبادت نہیں کیتی جاندی او اللہ دے بندے آ میرے خبیب رضی اللہ تعالی سنی اکھاں دے سامنے نظر آ رہی ہے تے جتنے مکے دے لوگ آئے نے تیر تلواراں لے کے میرے خبیب نو مارنا چاہندے نے سارے میرے خبیب دے دشمن کھڑے ہوئے نے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی نے اجازت منگی ہے تے رب دی عبادت دی منگی ہے با صحابی رسول تیری عظمت نو سلام ہے کتنا اللہ دی ذات نال پیار ہے کتنا عبادت دا شوق ہے اللہ اکبر اسی چنگے بھلے ہو کے چھٹے کٹے ہو کے چنگا بھلا اللہ دا دتا کھانے رب دا دتا پانے چنگے بھلے حالات دے باوجود اسی رب دی عبادت واسطے تیار نہیں ہوندے اسی نمازاں چھٹی کھڑوتے ہیں اللہ اکبر نبی پاک دا یار سوری دے کول کھڑا ہے دشمن تلوار لے کے کھڑے کہندے اجازت دیو میں رب نو سجدہ کرنا چاہنا وا اللہ دی بارگاہ دے اندر سر جھکانا چاہنا اے او لوگ نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ اللہ رب العالمین فرماتے ہیں اسی مومنان سودا کر لیا ہے جان مینوں دے چھڈو مال مینوں دے چھڈو بدلے چ جنت لے لو بدلے دے اندر حضرت خبیب رضی اللہ تعالی میرے نبی دے یار نو حضرت محترم نماز دی مہلت دی گئی آپ نے دو رکعتاں پڑھیاں اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا نماز پڑھ رہے نے اپنے رب نال گلاں ہو رہی نے اچانک خیال ہے خبیب نماز بہت لمبی کرے گا زیادہ طویل کرے گا مشرک
ہی نہ کہنا اللہ دے نبی دا یار ڈر گیا ہے، موت دے ڈر تو نماز ہی لمبی کیتی کھڑوتا ہے، موت دے ڈر تو جناب بھجیا کھڑوتا ہے۔ اللہ اکبر، حضرت محترم سلام پھیریا تیار نے اللہ دے رستے اندر شہید ہونے واسطے، اللہ دے رستے قربان ہونے واسطے۔ کون؟ پیغمبر دے یار، میرے پیغمبر دے صحابہ۔ اللہ اکبر، حضرت محترم اے لوگ کہنے لگے انہوں نے اجازت دے چھٹی بھی جنہیں اپنا غصہ کھڑا کرنا ہے تے خبیب نو جانو نہیں مارنا، خبیب نو اسی جناب سولی تے لٹکانا ہے، بس اپنا حصہ پا لویں، ضربہ لا لویں۔ اگے آئے نے مشرکین مکہ، کوئی میرے خبیب دے سینے تے نیزے دی اگی مار ہے، کوئی جناب لتاں تے پیا مار ہے، کوئی چہرے تے پیا مار ہے، کوئی باغوں چپ مار ہے، کوئی کمر تے پیا مار ہے۔ انہوں نے ظالمہ نے ایک ایک کر کے میرے خبیب دے بدن نو پرو کے رکھ دیتا ہے، زخماں دے نال، نیزیاں تینیاں دے نال۔ حضرت خبیب رضی اللہ عنہ دی اکھیاں ویکھ رہیاں نے، اے نیزی میری وکی چ لگ رہی ہے، اے برچھی میرے سینے چ لگ رہی ہے، اے چیزاں مینوں ماریاں جا رہیاں نے۔ ایک ایک جسم تے جناب پورے جسم نو پرو دیتا گیا زخماں دے نال۔ اللہ اکبر، سونیاں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں، صحابہ جیسا ایمان بنانا بڑا اوکھا ہی، صحابہ جنیاں قربانیاں پیش کرنیاں بڑیاں اوکھیاں نے، جسم سارا زخماں نال چور کر دیتا گیا۔ حضرت خبیب رضی اللہ عنہ کہ ایک ظالم اگے ودیا، انہیں ماریا حضرت محترم میرے خبیب رضی اللہ عنہ دی کمر دے اندر ایک نیزہ ماریا حضرت محترم ایک برچھی تے زور نال دبا کے کہندا ہے خبیب ہون تے تو چاندہ ہوئیں گا، اے ویریا ماریا تے پھر اتوں دبا دیتا تے سینیوں پار ہو گیا جے خنجر تے میرے خبیب نو کہندا خبیب ہون تے تو چاندہ ہوئیں گا، ایتھے میں نہ ہوندا ایتھے اللہ دے نبی موجود ہوندے، ایتھے میں نہ ہوندا ایتھے اللہ دے رسول موجود ہوندے۔ میرے خبیب دی زندگی دیاں آخری ساواں چل دیاں پیاں سن، جسم وچوں خون نچڑیا پیا سی تے میرے نبی دے یار نے اپنی ساری قوت نو جمع کیتا ہے، فرماندے ہوئے اپنی زبان لگام دے، تینوں پتہ نہیں مینوں اللہ تے نبی نال کنا پیار ہے۔ اللہ اکبر، ایک جان کی میں ہر جانا سنے نبی تو قربان کر دے ماں، تو کہنا میں اپنی موت دے بدلے اندر انہاں زخمان دے بدلے چکاواں میری جگہ تے اللہ دے نبی ہوندے۔ اللہ دی قسم ہے میں اپنی موت شہادت دے بدلے اندر اتنا بھی پسند نہیں کردا کہ میرے نبی دے پیر وچ کوئی کنڈا لگ جاوے۔ اتنے وفادار نے پیغمبر دے صحابہ، میرے نبی نے اتنا پیار ہے انہاں نوں، دعوے بڑیاں بڑیاں دے نے، میں محب رسول، میں عاشق رسول، او میں صدقے تے قربان جانی ہاں، تے عمل والی گل کرو تے میں ملتان جانا، عمل والے پاسے کوئی نہیں، پیار دے دعوے بڑے نے۔ اے حقیقی محب رسول، موت سامنے نظر آ رہی ہے، سولی سر تے منڈلاندی پئی ہے، دشمن تلواراں نیزے لے کے کھڑوتے، جسم زخماں نال چور میرے خبیب رضی اللہ عنہ فرماندے نے اے ظالما اپنی زبان نو لگام دے، میرا نبی ایتھے ہوے میں ہزار جاناں پیش کراں، اے دے بدلے چینا بھی پسند نہیں کردا حضور دے پیر وچ کوئی کنڈا لگ جائے۔ اتنی وفا میرے پیغمبر دے صحابہ دی، میرے نبی دے نال اللہ اکبر، ذات محترم اتنا پیارے۔ کون؟ پیغمبر دے صحابہ، اللہ اکبر، جنتی میرے نبی دے یار، جنتی میرے پیغمبر دے صحابہ، نبی دے پیارے نالے رب دے پیارے، جنت صحابہ دی تے جنتیو سارے، نبی دے پیارے نالے رب دے پیارے، جنت صحابہ دیتے جنتیو سارے۔ پڑھ کھول قرآن دے ورکیانو، قرآن گواہی دے رہے آئے، امی عائشہ تے بہتان لگے، رحمان صفائی دے رہے آئے، امی عائشہ تے بہتان لگے، رحمان صفائی دے رہے آئے، جنہ دے گواہ قرآن دے سپارے، جنت صحابہ دیتے جنتیو سارے۔ حضرت خبیب بن عدی رضی اللہ عنہ حضرات محترم جسم دے آر پار ہویا خنجر، فرماندے نے میں نبی پاک دے پیرے چ کنڈا لگنا بھی پسند نہیں کردا۔ آخر کار انہاں ظالماں حضرت خبیب رضی اللہ عنہ لٹکا دیتا سولی تے میرے خبیب نو حضرات محترم شہید کر دیتا گیا۔ این اسلام آئے ہی میرے تیرے تک
انج دین پہنچے ہی میرے تیرے تک اللہ اکبر اسلام دے مبلغین پہلے سپاہی اسلام دے انج اسلام پہنچان دے رہنے اللہ اکبر ذات محترم صحیح بخاری اندر بھی روایت آندی ہے حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے ماموں جی حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ اللہ اکبر میرے پیغمبر نے بنو سلیم دے جناب قبیلے دے 70 افراد نو گلایا اور جناب بنو عامر دی طرف گلایا اور میں انہوں نے اسلام دی دعوت دینی ہے اللہ دا دین سمجھانا ہے قرآن دا وعظ و نصیحت انہوں نے کرنا ہے میرے پیغمبر دے یار چلے گئے کہ حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی اپنے ساتھیوں نو کہنے لگے گل سنو میں جانا عمر بن طفیل دے دربار دے اندر تے میں انہوں اللہ دے قرآن دی دعوت دینا اگر مینوں انہاں امان دیتا مینوں نقصان نہ پہنچایا پھر تے ٹھیک ہے اگر انہوں نقصان پہنچایا تے تسی میرے ساتھی میرے قریب ہو چلے گئے دربار دے اندر عامر بن طفیل جڑا ہے نا اے بڑا ظالم اور جابر بندہ ہے اللہ اکبر دے دربار وچ پہنچے تے نبی دا شیر ہے اللہ دا سپاہی ہے سر چک کے چھاتی چوڑی کر کے دربار دے اندر گیا ہے تے اے دے دربار دے اندر وہ دنیا دی تاریخاں چکی پھرنے صحابہ دے خلاف دنیا دی اخباراں چکی پھرنے صحابہ دے خلاف حدیث صحابہ دی سیرت تے غور کر حدیث صحابہ دے کردار تے غور کر صحابہ دی قربانیاں تے غور کر میرے پیغمبر دا صحابی گیا دربار دے اندر تے انہیں عامر بن طفیل نے ویکھیا اے جوان نے میرے سامنے سر نہیں جھکایا ریت اے بے رواج اے جیڑا بندہ دے دربار وچ داخل ہوندا ہے او سر جھکا کے داخل ہوندا ہے سر نوا کے داخل ہوندا ہے کہن لگا جوانا تو میرے سامنے سر نہیں جھکایا تے حضرت حرام کہندے نے گل سن لے ایو ہی تے تینوں دعوت دین واسطے آیا سر بندیاں دے سامنے نہیں جھکانا سر اللہ دے سامنے جھکانا ہے اللہ دی بات تے نانے جڑے نبی دے اسی شاگرداں ساڈے نبی سانو تعلیم دتی ہے اللہ اکبر غیر دے سامنے سر جھکانا نہیں چاہے کٹ دیتا جائے چاہے ذبح کر دیتا جائے سر جدوں جھکانا ہے اللہ دی بارگاہ دے اندر حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی نے گل کی ہے انہیں اشارہ کیتا ہے کہ بندے نو اونے حضرت حرام دے جناب کمر والے پاسے ماریا نیزا تے چھاتی والوں نیزا باہر آ گیا حضرت حرام ابن ملحان جو پہنچیا دین تیرے میرے تر تک آج صحابہ دیاں داستاناں تینوں یاد ہی کوئی نہیں آج صحابہ دیاں قربانیاں تے وفاواں تینوں یاد ہی کوئی نہیں جناب چھاتی وچوں باہر ہو گئے دا نیزا تے حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی فرمان لگے انج نیزا کڈیا نہ تے خون دا فوارا نکلیا تے میرے نبی دے یار نے ہاتھ بھر لیا خون دے نال چلو بھر لیا تے اپنے سر تے ڈولیا اپنے چہرے تے ڈولیا تے فرماندے نے فوز تو رب الکعبہ رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا اللہ دی قسم ہے میں کامران ہو گیا وہ لوگ حیران ہو گئے کنج دے لوگ نے جڑے مرن نو ہی کامیابی کہندے نے جڑے دنیا چھڈ جہان نو ہی کامرانی کہندے نے فرماندے نے میں کامیاب ہو گیا میں کامیاب انہاں ظالماں میرے پیغمبر دے 70 صحابہ نو شہید کر دیتا ایک ایک میرے نبی دے یار نو قتل کر دیتا گیا ہے ایک ایک میرے نبی دے سپاہی دے اللہ اکبر گردن اتار دیتی گئی ہے صحابہ دین دی خاطر 70 شہید ہو گئے جے اسلام تیرے میرے تک پہنچان دی خاطر صحابہ ذبح کر دیتے گئے نے تے دنیا تے جاندے جاندے میرے نبی دے یار کہندے پے نے اللہ سونیا ساڈے نبی نو ساڈی خبر پہنچا دیا جے ساڈے نال کی واقعہ پیش آیا ہے اللہ سونیا ساڈی قوم نو پیغام پہنچا دیا جے اے باد صبا ساڈی قوم نو جا کے دس دے ساڈی اللہ تعالی نال ملاقات ہو گئی ہے اور ملاقات ایڈی چنگی ہوئی ہے رب ساڈے تے راضی ہے اسی سونے رب تے راضی ہاں اللہ ساڈے تے راضی ہے اسی سونے رب تے راضی ہاں اللہ اکبر ذات محترم انج قربانیاں دتیاں میرے نبی دے یاراں نے اللہ دا قرآن کہتا ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ میرے پیغمبر دے یار جنہ اللہ نال تجارت کی تھی جانا اللہ دے رستے چ لٹا گئے مال اللہ دے رستے چ لٹا گئے کہ اللہ دی جنت دے وارث بن گئے نے اللہ اکبر کون پیغمبر دے صحابہ اونا دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے
صحابہ نو یاد رکھو، صحابہ نو بھلا نہ بیٹھے آجے۔ صحابہ دین دے داعی نے، صحابہ اسلام دے گواہ نے، اسلام دے محافظ نے۔ یہ اسلام میں صحابہ نہیں تو پھر اسلام دے پلے کچھ نہیں بھائی۔ اگر صحابہ اسلام کو نکال دیتے جان تو پھر اسلام کھوکھلا ہے۔ اسلام میرے تیرے تک صحابہ اکرام نے پہنچایا ہے، رضوان اللہ علیہ مجمعین نے۔ اور نہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ گھر بار دینی اتوار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ گلا میرا نا کافی خراب ہو گیا، انشاءاللہ پھر کسی دن۔ آج دا پروگرام یاسین عبداللہ سی ڈی سینٹر تو بھی انشاءاللہ تو مل جائے گا، اور کاشف اسلامک سینٹر تو بھی تو مل جائے گا انشاءاللہ۔ انہاں پائیاں نال پیار کریا کرو، محبت کریا کرو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ جتنے اہل ایمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبروں جنت دا بغیچہ بنا دے۔ یا اللہ جتنے مسلمان بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ یا اللہ بیماروں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ جتنے مسلمان بیمار میں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ آج دے اس پروگرام واسطے جتنے نوجوانوں نے محنت اور کوشش کی تھی، اللہ سارے دی محنتوں قبول فرما۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ یا اللہ اسی تیرے تے راضی ہیں، تمہیں ساڑے تے راضی ہیں۔ یا اللہ صحابہ اکرام دے درجات بلند فرما۔ یا اللہ سانو ہی ان جیسا ایمان نصیب فرما دے۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مہمانوں کے لیے باہر صحن میں کھانے کا انتظام ہے، مہمانوں کے لیے صحن میں کھانے کا انتظام۔